السلام علیکم، میں آں تہاڈا اپنا دوست لائق نواز کھرل، فرام بنگلہ گوگیرہ، ضلع اوکاڑہ۔ جناب، امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن۔ تے دوستو، تہاڈی نذر ڈاکٹر فیض بشیر، فخر پاکستان، فخر تاندلیانوالہ، انہاں دے لکھے ہوئے دو تن شعر جناب ہوراں دی نذر ہن۔ شعر ہے کہ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں، سجناں دے ڈھیر حیا ہوندن۔ او جیہڑے ویہندن پچھلیاں نبھیاں نوں، بندے اوہو جہے فیض دنا ہوندن۔ تے بختاں دے مان تے سجن ونجائی نہیں، ایہہ تاں ویلے دا پرتا ہوندن۔ او میری اڈدی ریت تے طنز نہ کر، دریا آخر دریا ہوندن۔ دوستو، شعر ہے کہ اللہ دیوے سجن تاں مخلص دیوے، بد نیت نہ ڈھیون لگدے۔ بھاویں غربت نال لدیج کے آون، پھلاں نال تلیون لگدے۔ ایہہ تاں گھر دا فیض ولیوا ہوندن، چھنڈ پھوک رکھیون لگدے۔ او ڈیوا گھر دا مڑ وی نہیں بلدا، لکھ وار لٹیون لگدے۔ دوستو، اک ہور شعر ہے کہ تہانوں لگدا سمجھ کے جھک پئے ہائے، تسی بالکل گاہون پئے ہو۔ ساڈے سر توں بیری دا رکھ بن کے پگ بھرم دی لاہون پئے ہو۔ تے ڈاکے چڑھ کے فیض شریکاں دے ساڈی رت اچ ناہون پئے ہو۔ تہانوں غرق آنا شیر بنایا، تسی سانوں ہی کھاون پئے ہو۔